الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى آله وأصحابه وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب دوست محبت مدنی اسلام پڑھو صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. لوگ شب آواز آوے صلاۃ والسلام علیک یا سیدی یا اول الصلاۃ والسلام علیک یا سیدی یا آخر الصلاۃ والسلام علیک یا سیدی یا حاشر وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله. خطیب اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا علی احمد چشتی صاحب خطیب اہل سنت مجاہد اہل سنت صاحبزادہ والا شام محمد اسامہ قادری صاحب اویسی صاحب خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری عثمان احمد چشتی صاحب دیگر علماء اکرام مہمان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود ختم الانبیاء و تحیت و ثنا دعا ہے اللہ جل شانہ اور مقدس بارگاہ اندر حق تعالی حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے. ناچیز اور بیان کرنے جناب نے سبحان فرما کے
سانو سب نصرت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی، اج دی اس روحانی وجدانی بالا پرکیف خلوص والی مبارک محفل کا اہتمام بھائی الیاس وڑائی صاحب، بھائی محمد عامر عرفان وڑائی صاحب، انہاں دوستان کی خدمت اور محبت کا نتیجہ ہے۔ کندر صاحب اللہ جل شانہ صدقہ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم کا انہاں کندر برادران کی محنت محبت سونا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے۔ ناچیز تھوڑے وقت کے اندر جناب کے سامنے جس موضوع کے ہم کلام ہونا چاہتا ہے اس موضوع کا نام سماعت فرماؤ۔ انسان واسطے اللہ جل شانہ نے انسان واسطے اللہ سونے نے جانوراں دے اندر درس عبرت رکھ چھڈے ہیں۔ میرے موضوع کا عنوان انتہائی جال کے دماغ اور دل کنا نہ میرے موضوع کا نام سماعت فرماؤ۔ مت سمجھو کہ اسی چاند بنتے ہیں تے محفلوں نوں کہندے نے جن دے وچ بہت زیادہ رش ہوے، بڑے بڑے مولوی سدے جان، بڑے بڑے نعت خوان سدے جان، تے پھر ہی محفل نہ کثرت اور بڑا پان اس چیز کا نہیں لگ رہا کہ بندے چوکھی ہون، عوام الناس چوکھی ہوئے، شور شرابہ ہوئے، تو پھر اس محفل کو بڑا کہاں گے نہ۔ ہر وہ محفل بنی ہے جس کے اندر اللہ دے قرآن کا ذکر خیر ہوئے، محمد رسول دین کا ذکر خیر ہے۔ ہر محفل بنی ہے مامی ایک بندہ سونے رب دے قرآن کی تلاوت کرتا ہے، اگر ایک بندہ بیٹھ کے سونے رب دے قرآن کو محبت نال سماعت فرمائے، سمجھ جائے یہ محفل عرشاں تے بھی قبول ہو گئی، یہ محفل فرشاں تے بھی قبول ہو گئی۔ لہذا جتنے بیٹھے ہیں سامنے انشاءاللہ العزیز اس مبارک تاریخ میں لکھو دے دوسرا دی محنت اور محبت ہے، مگرنہ دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے محفلہ اور وہ بھی صحیح محفلہ کسی دے مقدرہ اور نصیبہ میں میں جتنی گفتگو کرنی ہے یا قرآن پڑھا گا یا حدیث مصطفیٰ پڑھا گا۔ میرے سامنے سورہ النمل شریف 19 سپارہ اللہ کا قرآن میرے سامنے ہے، جس کے وچوں میں تھوڑی بارگاہ کے اندر چند گلاں باتاں پیش کراں گا۔ تے موضوع میں کہ چنے انساناں واسطے اللہ سونے نے جانوراں دے اندر درس عبرت رکھ چھڈے ہیں۔ انساناں واسطے، ڈنگراں واسطے نہیں بولدا رہا۔ انسان انہاں دو اکھاں دا نام نہیں، انسان انہاں دو کناں دا نام نہیں۔ یہ کناں نال انسان بندا تے کھوتے دے کے دینے کان بولو تو صحیح نہیں ہے۔ انسان اے سنن دا نام نہیں، انسان بولن دا نام نہیں، انسان سونے کپڑے پان دا نام نہیں، موراں دے کپڑے بھی پان سونے نہیں، بول تو صحیح نہیں۔ انسان کس چیز کا نام ہے؟ انسان ہے محمد عربی صلی اللہ علیہ وسلم کے دین کو ماننے سے انسان بنتا ہے، دین پر چلنے سے انسان بنتا ہے۔ وگرنہ تین قسم کی مخلوق میرے سونے رب نے پیدا فرمائی۔ کتنے قسم کی؟ تین قسم کی۔ توجہ محبت کا سماعت فرما لو، فائدہ ہوئے گا انشاءاللہ۔ فرشتے یہ اللہ کی ایسی مخلوق ہے جنہاں میں صرف تابعداری ہے، خواہش نہیں، نہ خواہش ہے نہ شہوت ہے۔
انہاں وچ رب نے صرف تابعداری رکھی ہے، انہاں کھان تو پاک نے، پین تو پاک نے، یہ ہر شے تو پاک نے، ہر ویلے اپنے رب دی بندگی دے اندر یہ مصروف رہندے ہیں۔ ادھر پھر حیوان جانور انہاں وچ اللہ سونے نے خواہش رکھی، شہوت رکھی، شعور نہیں رکھے گا جنہوں عقل سلیم آخر ہے۔ یہ اللہ سونے نے جانوروں کو نہیں رکھی، شہوت ہے، خواہش ہے، لیکن انہاں وچ شعور، عقل سلیم، انہاں وچ اللہ سونے نے نہیں رکھی۔ اگے دوستو آ گیا انسان۔ یہ انسان تین چیزوں کا مجموعہ ہے۔ اللہ تعالیٰ نے یہ بندگی بھی رکھی، اللہ سونے نے یہ شہوت خواہش بھی رکھی، اللہ سونے نے یہ شعور بھی عطا فرمایا، عقل سلیم بھی عطا فرمایا۔ اگر یہ انسان اپنی خواہش، اپنی شہوت دین دے سپرد کر دے تو یہ انسان فرشتیاں تو اعلیٰ ہو جاتا ہے۔ اپنی خواہش، اپنا علم، اپنی چرب زبانی، اپنا ہنر، اپنی کاریگریاں، سب کچھ اپنے رب اور اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے دین دے سپرد کرے تو پھر دوستو یہ انسان فرشتیاں تو بھی اعلیٰ ہے۔ وگرنہ اگر یہ اپنا دین خواہش کے تابع کر دے، شہوت کے تابع کر دے، اپنی عقل ہمیشہ بغیر کی بے حیائی کے دنیا میں مال اسباب نو کٹھے کرتے صرف کر دے تے پھر یہ جانوراں تو بھی بدتر بن جاتا ہے۔ اس جڑا موضوع جناب دی بارگاہ پیش کر رہا ہوں کہ انساناں واسطے جنہاں نو اللہ نے عقل سلیم دتی، جڑے سوچدے نے، سوچنا چاہتے ہیں، اللہ کو جنت لینا چاہتے ہیں، بولتے صحیح نہیں یار۔ میں انہاں دی گل کر رہا کہ اللہ سونا قرآن مجید فرقان حمید دے اندر ایسی گلاں بیان فرمائیاں نے۔ ہن میں تہاڈی بارگاہ وچ ویکھاں گا جٹو تہاڈی اکھاں کھل جان گیاں، بول دردا۔ اے جڑی آیت کریمہ جس صفحے تو پیش کیتی، اے سجے پاسوں اگے کھبے پاسے سونے رب نے ایک پرندے دا ذکر کیتا ہے، پرندے دا مٹھ بھر پرندہ ہے، کہیں مٹھ وچ پورا آ جائے، کھڑیا جائے، چھوٹا جا پرندہ ہے، انہوں کہیں گے ہد بولتے صحیح نہیں یار۔ نیند اللہ جے نیند نہیں تے اٹھ جا، میں ایک بندہ چاہیے جیڑا دین محبت شوق نال سننا ہوئے، ایک بندہ ہی ہوئے۔ جی انہیں 5-7-50 بیٹھے ہو تے کرو باسیاں کھول کھول کے منہ کھول کھول کے منہ کھاؤ تے پھر اے جڑا بندہ میرے کو چاہیے کہ دین واسطے تندرست بھی چاہیے تے طاقت بھی چاہیے۔ بولو یہ طاقت بھی ہے، شوق بھی ہے، تو پھر میں تہاڈے گھر ہونا۔ جی یہ نہیں گل تے تانوں پتہ ہے چشتیاں دا اللہ دے فضل نال ساڈا مذہب نہیں سانوں ووٹ وکھا ساڈا ووٹ بنے۔ اساں دیاں تو دین سن ساڈا پلو لے لے، بولتے صحیح ہے کہ ساڈے رب جاندا اس گل نوں۔ کی عرض کر رہے ہیں؟ ہد پرندے کا ذکر رب نے فرمایا ہے۔ یہ ہد پرندہ سیدنا سلیمان علیہ السلام کی امت کا سی۔ تسی جانتے ہیں اللہ سبحانہ نے سیدنا سلیمان علیہ السلام کو ایسی بادشاہی دیتی، آپ کی بادشاہی ورگی کسی بھی اج تک نہ بادشاہ ہوئی ہے نہ ہوئے گی۔ زمیناں تے، ہواواں تے، سمندراں تے، مور، جانور، جن، انسان سب میرے سیدنا سلیمان علیہ السلام کے تابع سے۔ ایک دن آپ کی کچہری لگی، اس طرح آپ بیٹھے ہوئے، آپ فرماتے ہیں یار صاحب کو ہد پرندہ نظر نہیں ہوتا۔ میں کی وجہ ہے قرآن کا ترجمہ پہ سنونا، قرآن کا مفہوم پہ سنونا، پڑھ کے دیکھ لیا جی اللہ تعالیٰ بصیرت دے دے اور کدی ذوق لگ جائے تے قرآن دی تلاوت دا تے کر کے تے اس ناچیز دی گل دی تصدیق خود اپنی اکھاں نال ترجمے دا قرآن پڑھ جائے۔ سیدنا سلیمان فرمایا کی وجہ ہے کہ میں نے ہد پرندہ نظر نہیں ہوتا۔ اگر انہیں کوئی عذر پیش کیتا صحیح تے پھر تے ٹھیک ہے، اگر عذر پیش نہ کر سکیا
یعنی اپنے نہ ہون دا اپنے دیر نال میری کچہری تے پہنچن دا اگر وہ صحیح دلیل دے نہیں تو پھر تو میں تو بچ جائے گا اگر صحیح دلیل نہ دے سکیا ایسی بات دیا گا کہ یاد کرے گا بولو گا اللہ بنا اتنی دیر گزری ہے کہ وہ دو پرندہ بھی اڑتا اڑتا سیدنا سلیمان دی کچہری سے آیا سب کے جاوا انہاں پرندے تو جنہاں نبیوں کا ساتھ لگتا ہے تے سب کے جاوا اج دے چگل انسان کو جڑا رسول اللہ دا ساتھ چھڑ کے تے چوڑے نال زندگی گزارنا چاہتا ہے بہت صحیح ہے یار او بھاگ دا پرندیاں نے سبحان اللہ او جنہاں نوں سلیمان علیہ السلام دی سنگت صحبت لبھی لعنت پہ گئی اج دے اس انسان تے جڑا رسول دا در چھڑ کے تے یہودیاں کس طرح لبدا پھردا بہت صحیح ہے نہ سمجھی جدو ہدہد پرندہ آیا سیدنا سلیمان فرماتے نے اے ہدہد کی وجہ سی کتھے سے تے کیوں دیر نال ساڈی کچہری چ ہے ان لفظاں تے غور کری تے اپنے دل وچ اللہ دے قرآن نوں تھام دے ہدہد پرندہ آکھدا حضور میں ایسی گل لے کے آیا جڑی لوہے توڑے یعنی ایڈی پکی کہ لوہا بندہ ہو سکتا ہے میری گل ٹوٹ نہیں سکتی بولتے صحیح نہیں یار یہ مطلب ہے گلا وہی ہوتی نے جڑیاں دلیل نہ بولو دوستو گلا وہی ہوتی نے جڑیاں دلیل نال پیش کیتیاں جان ہدہد پرندہ کہنے لگا سونے سلیمان میں اج ایسا ملک دیکھ آیا ملک سبا ایسا ملک دیکھ آیا جس ملک دے مردہ تے ایک رنگ بادشاہی بھی کرتی سی کافی عجیب گل ہون مرد تے سرداریاں رنا کرن اب بولو تو ہر کتر کے نہ بول سبحان اللہ ہون مرد تے بادشاہی کون کرے عورت آخر سونے میری غیرت گوارا قسم خدا دی کر کے نا وہ ایڈی ایڈی داڑھی والے کھچا مارنا اللہ قدر نہ پاوے بولتے صحیح ہے وہ موٹھ بھار پرندہ غیرت بھری گل کرے مرداں دی گل کرے تے مرداں دی غیرت کھاوے اب بولو مرداں جو بیٹھے بھار پرندہ مرداں دی غیرت کھاوے تے آکھے کہ ہون مرد تے رنگ سرداری کرے کہ سونے میری غیرت دوبارہ نہیں کیتا بولتے صحیح نہ یار ہن اپنے ایمان دی گواہی دے او پرندہ تے عورت دی بادشاہی تے سرداری قبول نہ کرے قرآن نے بولتے صحیح نہیں ہے کہ اج دا انسان دسو کیویں اس انسان نوں جانوراں نال لڑائی ایتھے تے جانور بازی لے گئے نے بولتے صحیح مولا علی فرمایا جس گھر دی رنگ سردار ہو چکا برباد بولو جس گھر دی عورت سردار ہو چکا جانتے سن الرجال قوامون علی النساء اللہ فرماتا ہے اسی مرداں نوں عورتاں تے افسر تے حاکم بنایا ہے اللہ تعالیٰ نے اس پرندے دی غیرت مردہ دی غیرت اتنا پسند کیتی ہے رب قرآن چاہ بنایا اگے چل اصحاب کہف دا کتا جانتے جو صحابہ کہف او جڑے ملک گھر بات چھڑ کے تے غار چ پے گئے تے 300 سال غار چ سو گئے اللہ نیند چا دتی 300 سال تے کتا غار دے بوئے او کتے دا کی سی او کتا اوندا کردار کی سی اور میاں تو تسی اج تک یہ بھی سنے ہیں واقعہ صحیح بیان کر دے نتیجہ غلط کر دے اے بھی سنیا میں ملیاں دے بوئے تے کتا بہ گیا تے اللہ فضل فرمایا ملیاں دے سنگ صحبت دے نال اس کتے نوں رب نے جنت دے چھڈی بلم بن باورا ایک قرآن پاک کے اندر اس کا نام بلم بن باورا توجہ ہے نہیں
سیدنا موسیٰ علیہ السلام دے خلاف بددعا کیتی نے بڑا بڑا ولی سی پانچ وقت کتھوں پڑھیا فرعون کہنے لگا اے بلم بن بورا کلیم دے خلاف بددعا کر تیریاں دعاواں بڑیاں قبول ہوندیاں نے تینوں بڑا پیسہ دیاں گے بلم بن بورا کہنا میں یہ کام نہیں کرتا وہ اللہ دے نبی نے آیا فرعون نے سوچیا بھی یہ دی رہنا متعلق بناونے جی یہ قرآن کی تفسیر پہ سناونا میں بھی نہیں آکھا تو قرآن تو باہر نہیں جاؤں گا جی دے بولو سبحان اللہ سوچتا صحیح نہ تیرے قرآن میں کی رب نے رکھ رہے ہیں انگریزی دی بک بک تو ویل ہو کے ویلا ہو کے قرآن نہیں سکھیا کرتا پڑھیا کرتا ادھر ایک دوستا جدو فرعون گیا اس بلم بن بورا فرعونی گئے بلم بن بورا کی رن کو جو انہوں نے لالچ لایا تھپو پیسے سونے جوہرات تیرے زیورات کا تینوں لد دیا ہے آپ نے سائن کہے کہ حضرت موسیٰ علیہ السلام کے خلاف دعا کرے ان کی دعا بڑی قبول ہوتی ہے ادھر ویکھ اور رن نے آکھا بھی کرتا کیوں نہیں انہیں آکھا اللہ کا نبی انہیں آکھا جو بھی تیری مہربانی تینوں بدعا کرنی ہی پڑنی انہوں کہتے بدبختی نہ انہیں دلیل کرتی ہے ہر ویلے کاننا لگ جائے تو دی پیو دے خلاف سنتے رہنا تے بھراواں دے تے ماں دے تے بھراواں دے چاچیاں تایاں دے خلاف اللہ تو سننا ہے گل مزاج بندے دا کام ہے یہ سننے والا بندہ کبھی عمل نہیں کر پیندا بولتے صحیح نا وہ لگا کہ سننیاں ہی نہیں چاہیے ماں دا ادب ضرور ہے پر مننی باپ دی چاہیے دیر چ رکھنی ماں دا ادب ضرور ہے پر فیصلے وچ پیو نہیں چلے بہنا دا ادب ضرور ہے لیکن بہنا نو سردار نہیں بنانا بیویاں دا پیار ضرور ہے لیکن بیویاں نو سر دا تاج نہیں بنانا توجہ بھی فرمائی نے کیوں میرے وطنی فرمایا عورت ناقص العقل ہے جب عورت کا مشورہ مت لے گا وہ خود بھی برباد ہے پیچھے چلنے والا مرد بھی برباد ہو جائے گا اسی طرح اس طرح میں بورا تے لعنت پئی لعنتی بن بیٹھا بولو تو صحیح قرآن فرماتا ہے کہ ہاتھ چکے سو تے زبان ہوتی ایڈی ارک جدی کتے آنگو باہر آتے توجہ نہیں فرمائی اے بلم بن بورا اصحاب کاف دے کتے دی شکل دوزر سرسی اصحاب کاف دا کتا اسے بلم بن بورا دی شکل میں جنت میں موجہ مانے گا آئے اور تیرے ساڑھے بریلے ملنا کی نتیجہ کھڑنے میں نتیجہ کو نہیں کھڑ کے دیا بولو ذرا دو تو آنے دل تے تیر مانگو بچے گا انشاءاللہ وہ کی نتیجہ کھڑنے میں وہ سنیا تنو درد دی لوڑ کونی تیرے بابا فرید تیرا خاجہ جبیری تیرے میاں شیر رحمانی تیرے اسماعیل شاہ بخاری تیرے نبی تیرے اصحاب تیرے آل بیت تیری حسن و حسین تیرے وہ بیکھیا نہیں ہو قرآن پاک دے اندر کتا ولیاں دے بوئے تے بہ جاوے تے جنت ٹر جاوے ہے تو تے انسان ہے تو تے سارے نبیاں نو بھی ماننے ولیاں نو بھی ماننے صحابہ نو بھی ماننے آل بیت نو بھی ماننے ہم تو دوزخ کیے جاؤں گے یہ بھی نتیجہ کرتے ہیں سچی بولے بول دے دا اپنا اور میں سیدھا نتیجہ کٹا دے کر جاؤ بول دے سور بھی سبحان اللہ پریشانی نہیں لینی رکھڑ کے در کے بولو سبحان اللہ اور سیدھا نتیجہ میں سب تو پہلی گل ہے کہ آج تک تساں کسے مولوی دے منہ چ یہ نہیں سنیا ہونا کہ انہاں یہ بیان کیتا ہوئے کہ اصحاب کاف او کھاندے پیندے گھراں دے منڈے کھاندے پیندے غریبا مسکیناں دے نہیں مالداراں دی اولاد انہاں اپنے گھر چھڈے کیوں سن تے غار وچ منہ کیتا کیوں سن کیوں بھئی جس گل تو سارے معاملے بڑے ایتھے تسی بیٹھے ہو بڑا چو اپنے ایمان نال دیاس سے دسیا دے او کدی سنیا جے مولویاں دے منہ آپو اسی کدی مولویاں دے نیڑے لگے بہت صحیح اللہ آئے تو ڈاکٹر بننا جی بولتے نہیں تھے بولو تو صحیح نشا اور نیڑے لگو گے تو خیر ہوگی ذرا جن جاؤ کے بولو سبحان اللہ
ادھر اور میں جناب کی بات کا چرچ کرنا واقعہ تمہیں صحیح سنا بولو ذرا دور نا ادھر خدا جوالا یہ اصحاب کاف دے نوجوان او سیدنا عیسیٰ علیہ السلام دے مرن والے نے انہاں دے دور شریف دے اندر ظالم جابر کافر بادشاہ سی انہیں ملک دے اندر اعلان چاکی تھا ان جیڑا میرے مذہب تے آ میری سوچ تے آ میری فکر تے آ میرے پیچھے چلے گا وہ میری شہر وچ رہ سکدا ہے جیڑا نہیں منے گا کافر نہیں ہوئے گا میرے ظلم دا شریک نہیں ہوئے گا میں انہوں کٹ بڑھ دیواں گا وہ میرے ملک وچ نہیں رہ سکدا ادھر ویکھو سونیا سارے جگ نے اس کافر بادشاہ دی من لئی کفر پسند کیتا نے ان دے ظلم جبر ہر قسم دی بغیرتی بے حیائی دے اندر شامل ہو گئے کوئی ٹھڈ دے ڈر تو کوئی جان دے ڈر تو کوئی دشمنی دے ڈر تو او چلیا اے ٹھڈی بندے نوں بے ایمان کر چھڑدا او جان دی محبت یہ ہوئی بندے نوں کئی دفعہ ایمان تے خرچ کر چھڑدی ائی او جڑے ٹھڈ سن او رل گئے او جڑے بزدل سن خسرے او رل گئے انہاں نوجواناں سوچیا اے رب العالمین اساں تے ایمان بچاونے نہ جان بچاونی نہ ساٹھے دی فکر کرنے اللہ دے پالا 7 سن 9 سن 5 سن قرآن فرماتا ہے صحیح تعداد تھوڑے جاندے نے مولا علی مشکل گشاد جیسے تھوڑے جاندے نے اور 9 سن یا 7 سن یا 5 سن پورے شہر وچوں یہ اللہ کے بندے نکلے نے اور پورے ملک وچوں 9 یا 7 یا 5 اللہ کے بندے نکلے نے رسول سے غلام نکلے نے نہ جان دی پرواہ کی دیئے نہ مال دی نہ والدین دی نہ بھائیاں دی نہ بہناں دی اور جاگا چھاگا جی کار مجبور کی دالے اور کسے آئے کوئی حق نو منڈا لے ہمیشہ چھوڑے ہوندے اور پہاڑ پتھرہ نہ بھرے ہوندے پر ہیرے موتی ہمیشہ چھوڑے ہوندے اللہ دے پالا سیانے وہ چوکھے پیچھے چلے گا کھانا خراب ہو جاوے گا وہ ایک پیچھے چلے گا آباد ہوئے گا ہمیشہ تھوڑی غیر والے ہوئے اللہ والے ہوئے تے کمینے نال بے ایماناں ظالماں شک بھریا ہو جائی اسی طرح اس ملک میں یہ نوجوان انہاں ایمان بچایا ہے جاگارا وچ منہ کیتا ہے توجہ گھروں نکلے گئے اس نیت نال ایمان بچاونے رستے دے اندر کتا سرخ رنگ دا کوئی پیچھے لگ گیا ہے نوجواناں سوچیا یہ پھڑوائے گا یہ مروائے گا انہاں روڑے چھوڑے مارے دھدکاریا کتا بول رہا ہے کوئی اللہ دے بندے او مینوں کیوں پتھر مارتے او میں بھی اس رب نو مننا وا جس رب نو تسی منن والے جے خدا دی کر کے آنا دل واسطے دے او کتا خدا سی او نہ میں بھونکا نہ میں ٹوکا نہ میں شور بچا او کدے دیکھا دے نال رل کے میں بھی بخشیا جاواں او میں تے تھوڑے تو پہلے بھی رب نو مننا وا او کتا پھر پیا ہے ادھر ویکھ اللہ دے پالا جا او نوجوان کار وچ بیٹھ گئے ہن اللہ نے اپنے یاراں دی قدر کج پائی رات دے سامنے سورج لگدا سی جدوں اللہ دے پیارے آئے میرے رب نے فرمایا اے سورج ہن رات دے پیچھے دی ہو کے لگڑائی تاکہ تیری دھوپ ساڈے یاراں دی جسم دا ساڑے او ساڈے مہمان نے معلوم ہویا جے قدر والے دی قدر کرے گا اللہ تیری بھی
کتیا کا کوئی ذلیل ہوتے گی اور کافروں کے سلوک مار مار کے کبھی زندگی گزارتے ہیں اور لاشا ایکسیڈنٹ دے اندر کبھی مسلمان یہ مریا سی صافیہ دے اندر کینے کچھے کر کے بن گئے کچھے کرنے میں دے لے کیوں زندگیاں موتاں بھی آدیاں میں اور جنہ اللہ رسول دی گھر موقع ہی ہوئے اللہ پھر انہوں کی حیاء نہیں کر رہا بولتے صحیح ذرا دیدے آگے بول کھڑ کے دڑ کے جا بول سمجھ آ رہی ہے کتا بہ گئے یار دے منہ تے ہن کتے دا جینا بھی اوتھے ہویا کتے دا مرنا بھی چلو تسی نیند کر لو میں 2 منٹ بیٹھی بولو حضرت سبحان اللہ مسئلہ پتہ کیوں ہے ایک دو بندے نیندرا نظر آ جانا انہاں دی تو سب بھی پہ جاندی ڈرائیور دے نال اگلا نیندر والا ہوے بولتے صحیح کر اور فرنٹ سیٹ والا نیندر ہوے تے پھر بلاؤ ڈرائیور نوں نیندر ہوندی ہے سننا تے پھر جا کے بیٹھو انشاءاللہ ایک گل اور کرنی تے مولا موضوع مک جانا کوئی غلط نہیں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اور نتیجہ لے لے نتیجہ جنوں کہندے نے موتی لے لے لمے گا تو سواد آ جائے گا سبحان اللہ کتا بہ گئے ساری زندگی پھر ولیاں دے بوت اٹھیا چاہیے ہے سی مولوی وہ انسان وہ غلام رسول وہ محمد فیض وہ یار تو انسان ہو گئے اللہ دے ولیاں تو بھی دور ہے جانا ضرور ہے بابا فرید کو نال موت دا تو بھی رہنا دادا ضرور بھی سلامی دینا لکی رانی سرکس بھی پہلی ٹکٹ تیری ہوئی نمازہ بھی پڑھنا ہے فلمہ بھی پہنا ہے رب بھی راضی ابلیس بھی راضی کہ جدہ نبی دا غلام ہو سکتا وہ تیرے نال تے کتا ہی چنگا کہ ولیاں دے مووے تے بیٹھا پھر ان دا جینا بھی اوتھے ہویا مرنا بھی اوتھے ہی ہویا ہے چاہیے سی کہ انہیں کی آخیا بخشیا بھی ہے کیوں بابا فرید دا پھیرا تو لے لے بولتے صحیح رہا تے چلے یہ نتیجہ نہیں بابے فرید جیسے اور بابے ملے شاہ رسولی جیسے جنہ کتے نے جنات نگاہ کی تھی تے کہتے مجبور ہو گئے سنا دیا راتی جاگے او شیخ صداوے او میاں رات مجاگر کتے تے تھی اتے او مالک دا دربول نہ چھڑ دے او بھوکے جانوڑی تے ستے تے تھی اتے او اٹھ بلیا او چل یار بنا لے او نتبازی لے کے کتے تے تھی اتے او سونیا او جنہ قرآن کے لفظہ سمجھیا او جنہ قرآن کو سمجھ کے پڑھیا او دل دی اکھ نال پڑھیا سی او بلے شاہ اللہ دا ولی فرماؤ گئے اٹھ بلیا چل یار بنا لے او نتبازی لے گئے کتے تے تھی اتے ادھر خلد مارا یہ جانور یہ کتا قسم خدا دی کر کے علاوہ یہ بالی جتیا ہے کہ اللہ نے قرآن مجید ولیاں دے نال اس دا بھی ذکر خیر ہی رکھ چھڈیا ہن ایک گدے دی گل سناواں گدے دی گل سناواں گدے دی گل سناواں جنہاں نام حضرت یافور بولو حضرت یافور ایک گدہ کون سے کہ میرے محمد لاجپال کا خادم سیتا ہے آج کھولتے ہیں کہ حضرت کہنا پہ گئی اب مدنی دی نسبت گدے نو ہو جائے تے گدے نو حضرت کہنا ملا
نام یافو مال غنیمت دے اندر پھردا پھردا میرے آقا نامدار دی بارگاہ وچ پہنچیا ہے تے مدنی دی قدم مبارک وچ آ کے سرگوشی کردا عرض کردا سونیا او میری نسل وچوں ایسے کتے ہوئے ہیں او جنہاں دی گل ہوندی اللہ دے نبی کہندے رہے سبحان اللہ فرماندے رہے او چلیا اج کھوتے تے بیٹھا ویکھ تنقید کرنا ہے نقطے چینیاں کرنا ہے فلانا کھوتے تے پیا ہوا ہے او چلیا او کھوتے تے اللہ دے نبی کہہ گئے پڑھا یہ کار یہ دنیا دیا سواریاں یہ کوئی عزت والیاں نہیں اج معیار بن گیا جنے کول گڈی آ جنے کول کوٹھی آ جنے کول پراڈو کو بڑا عزت والا ہے او چلیا اس کا گڈیاں کوٹھیاں نال نہیں اس کا اللہ دی بندگی نال رسولوں کی تابعداری نال لگدی ہے ورنہ سیدنا صدیق اکبر کی سواری گدا ہوئے فاروق اعظم کی سواری گدا ہوئے عثمان کی سواری گدا ہوئے مولا علی کی سواری گدا ہوئے بلکہ میں کہنے او سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے کبیاں دے سردار نے انہوں نے سواری قسم خدا دی اتھے دل کرنا میں تو کھولا ذرا تھوڑی جی اس گل تانوں اے تواڈے ساڈے دل وچ جڑا دنیا دا پیار ہے تے اے اج دی رنگین کمینی دنیا نال جڑا ملوث رہنے اپنے نے او بندہ وچ رکھی یافتہ تے بلے بلے نہ نکل گیا سانوں تے کچھ ہے لبھی نہیں قسم خدا دی او بلال ککھاں دی کلی سے ابو جہل کئی منظر مارے چ بیٹھے ادھر ویکھ عزت والا ابو جہل نہیں تے ماد اللہ ذلیل بلال نہیں جے بات دولت پر بندہ عزت پاوندا ہے تے ہمان فرعون خطاب ہاں جی قارون جیسا مال ہے تے جے بیس بات تو بغیر بندہ بے عزت ہوتا ہے تے حضرت ابو ہریرہ نے ایک دم لب دئی نہیں ویسے کرنی عاشقاں سے سردار اور روڑیاں تو چک کے کھجوراں تو کے تناول فرما لینے تے فرمانا ساڈے کول برکت ہی نہیں کہ اساں دنیا پیچھے جائیے ساڈے کول برکت تھوڑا تے کام چوکھا ہے یہ مطلب زندگی تھوڑی تے رسول اللہ دی تابعداری تے عشق ساڈے کول بتھیرا ہے لہذا سانو مدنی تو ویلی نہیں بولتے صحیح ہو جائے فرعون کول چوکھا ہے تے عیسیٰ علیہ السلام دا بارہ دا خیمہ بولو موسیٰ علیہ السلام فرعون نے گھر میں پالتے ہیں دشمن خدا دے لیکن عزت والا کون ہے جن کا تعلق رب نال جن کا تعلق رسول نال لہذا یہ دل وچوں گمان تے وہم کڈ دیو کہ بندہ عزت کڈی کوٹھی نال پاوندا ہے نا عزت میرے محمد دے عشق نال پاوندا ہے بول تے صحیح ساڈا پیر پاؤ بولے تے تیرا ذوق ہوے ساڈا سخی دا سلطان فرماوندا ہے جب دا مرشدی اے سانو کا ساتھ تیرا او تیرا جب دا مرشدی اے سانو کا ساتھ تیرا Oh
جنہیں سے بیان لگ گیا آخری حصہ رہ گیا محبت مقبول سبحان اللہ وہ گدا عرض کردہ سویا میں تواڈے تو پہلا ایک یہودی دے قبضے وچ سا یہودی میرا مالک سی سیرت یا ساری کتاباں دے اندر واقعہ لکھیا بول سبحان اللہ ہائی فائی گل نہیں لوہے توڑ کر لے اگے سونیا تواڈے تو پہلا ایک یہودی میرا مالک سی اگے یہودی بدلے سونیا جدوں میری کنڈ تے بیڑ لگدا سی اگے سونیا میں بدک جانا میں کود پینا میں اچھل جانا انہوں اپنی کنڈ تے کبھی بیڑ دتا ہی نہیں اگے انہیں ڈگ پینا تھلے مینوں نے مارنا مینوں نے کٹنا میں اپنی کنڈ تے یہودی نہیں سی بیڑ دیندا میں جاندا سا میرے تے محمد سواری فرماؤ گے میں پوچھ کھوتا ہو کہ یہودی نو کنڈ تے نہیں بیٹھ دیندا او تو انسان ہو گئے ایتھے مکھی یہودی والی ایتھے فرنچ یہودی والی ایتھے الو دغل یہودیاں والا او داڑھی مچھ بنا کے شرٹ پا کے ٹائی پھائی لا کے او پتر نے سجایا ہے ڈنڈ وچ یہودی نسائی بیٹھا ہے او من تیری انگریز تے چوڑا نسائی بیٹھا ہے او مینوں کہہ دے ساڈے نال تے گدا چنگا ہویا او چھوٹا چنگا ہویا او جیڑا کنڈ تے یہودی بیٹھ دیندا ہی نہیں او ساڈے گھراں وچ انگریز حاکم بنیا بیٹھا ہے نکے نکے چوچے تو بازار جاویں پچھوڑا نے فرمائش کرے ایک یونیفارم نبی علی نہیں لباس نبی علی نہ بناوے او سیدھا او فلانے پینٹ شرٹ لے جاؤ نال ٹائی بھی لے جاؤ کیوں اکھے او نہ کہ اس لباس میں بھی ساڈے پھلوڑے او چلے آ او ساڈی اولاد ہوے تے کن تے انگریز دا لباس ہوے او چہرہ تیرا ہوے نقشہ یہودی دا دے اے غلاماں دی نشانی نہیں او غلام رسول دا ہے چلنا انگریزاں پیچھے او کی بن گئے اس قوم مینوں کہہ دے او گدا یہودی کنڈ تے بیٹھ نہیں دیندا او ایسا انسان ہو کے اشرف ہو کے او نبی دے غلام ہو کے ساڈی پسند دی انگریزاں دے ملک دی معلوم مولا انسان دو ٹنگا نال نہیں ہوندا او انسان اپنے اعلی اخلاق تے نبی دی غلامی نال ہی بندا ہے اس گدے دی اگلی گل سناواں سمجھا میں گلا توڑ توڑ کے چیتا چیتا ضروری تہاڈی بار کر پیش کرتا مدنی لاجپال دا ایک گدا سی قاسم بولو جس یار نوں بلاونا ہوندا سی مدنی نے اسے گدے نوں بھیجنا جاؤ ابو ہریرہ نوں بلا لیا جاؤ مولا علی نوں بلا لیا گل بڑی ذوق نال اس گدے نے تر پے نہ گلی نمبر بھولنی نہ مکان نمبر بھولنا جس یار کو مدنی فرماتے سن اس یار دے بوئے تے ٹکر کٹ مارتے سن انہاں باہر نکلنا ویکھنا انہاں سمجھ جڑا مدنی دا قاصد آیا ہے اور اس شکل نوں کون سمجھاتا اجاندے جی اس پارٹی کو جنہاں دی داڑھی سر تے بٹن ہوندی بولی ذرا آندا نبیاں نے گئے نبی کچھ نہیں ویکھدے تے کچھ نہیں جاندے میں کہ چگلا نبیاں دے کوے تے بچے ڈنگر تے جانور تے کھوتے بھی اتنی عقل تے تمیز تے علم رکھدے نے نہ گلی نمبر بولدے نے نہ مکان نمبر بولدے نہ نبی دا یار بولدے نے اس سے جا کے بلاوندے نے سبحان اللہ گل بڑی ذوق والی آخری اس گدے شریف کی مدنی دا ہو گیا ظاہری مثال مردی پتنی پردہ فرما گیا
اس گدے نے کھانا پینا ہی چھوڑ دیتا روئی جاتا کھانا پینا چھوڑ چھڈیا روئی جاتا کھانا پینا چھوڑ چھڈیا گدا کہندا ہونا اچھیاں لمیاں لال کھجوراں اچھیاں لمیاں لال کھجوراں پتر زنا دے سارے او جس دم دیے سارے سانو او دم نہ نظری آوے او گلیاں سب اجاڑ سے اتے بھیڑا کھاوڑی آوے او کی وسنا اوتھے یار فریدا او جتھا یار نہ نظری آوے او گلیاں روندیاں نے جدوں دی ساڈا یار گیا او یاد کر او دل دے محبوباں یاد کر او گلیاں روندیاں نے او جدوں دی ساڈا یار گیا اُتے آٹھ تو کھادا مارے ایسی او سانو بھی مار گیا او گلیاں روندیاں نے جتنا بھی سارا یار گیا او گلیاں روندیاں نے جتنا بھی سارا یار گیا او تیرا بھی تو کھادا مارے ایسی او سانو بھی مار گیا او گدے اس گدے نے کھانا پینا چھوڑ چھڈیا او نہیں جاندا سی محمد لگ پاکی جدائی برداشت کر سکے ہی نہیں او پھجیا کنویں چ چھال ماری سو او جان میں چھڈی سو او چلیا او کھوٹا ہو کے مدری تو دور لینا گوارا کرنا نہیں او انسان ہو کے ایسا انسان ہو کے اج محمد تو بھی دور ہے محمد کے قرآن تو بھی دور ہے محمد کے رب تو بھی دور ہے وہ چلیا یہ انسان کے عاشقہ دی نشانی نہیں وہ جڑے اللہ دے بندے نے وہ جڑے انسان نے وہ میرے محمد لاجپال تو ایک لمحہ بھی دور رہنا گوارا کر دے نہیں ادھر اور قرآن جڑا خطبے چ پڑھیا ہے سنا دے سورۃ النمل گائے تے شوق ہو گئے تین سورۃ 50,000 دا مولوی سنا دے پورے پاکستان تو لاکھ روپیہ دا مولوی سنا دے جے تینوں آ گلاں سنا جا تے مینوں نیویاں با جڑی اللہ دے فضل چشتیاں دے در دا کتا پہ تو سناوندا ہے بولو اے گل سمجھی اے اللہ دا قرآن سورۃ النمل نمل کہندے نے کیڑی نوں کی کہندے نے اردو دے اندر چیونٹی عربی دے اندر نمل فارسی دے اندر قویلی اپنا بولو ذرا سبحان اللہ فارسی دے اندر قویلی کہتے ہیں سرائکی دے اندر بولو ذرا اللہ اردو میں چیونٹی پنجابی کیڑی اور میرے دماغ جو پنجاب میں تھوڑی سستی دی وجہ عربی دے اندر نمل ایک کیڑی چلو انہیں دی کفایت کر جاؤ آپ پکڑا
چیتے ہی کرنا ہے نا بولو ذرا اپنا سبحان اللہ. پاکستان کے رہنے والے فارسی دے نہیں، فارس دے نہیں، کڑکے کڑکے نہ بولو سبحان اللہ. ملک بخاری دے نہیں، افغانستان دے نہیں، اتنے بعض علاقے میں فارسی چلتی. ادھر دیکھو دوستو، اس کیڑی کا نام سی منذرا. کیڑی کا نام کی سی؟ اللہ یاد کر لو، اللہ نے قرآن دے سورت نمل تے جن دے نام تے رب نے سورت اتاری ہے، اس کیڑی دا نام کی ہے؟ منذرا. لتوں لنگڑی سی، لتوں لنگڑی سی. یہ مطلب ہے رب قد بت نہیں ویدا، رب سونے بول ویدا. ہائے ہائے کردار ویدا. کی سید، کی ٹوانا، کی رانا، کی بٹو، کی چودھری، کی بڑیچ، بولی ذرا ذوق نال. کی جلایا، کی ماشی، کی تیلی، کی پراسی. قسم خدا دی کر کے نا یہ دل دا ویڑا موچی صاف کرے رب اندر نال پیار پا لیندے. یہ دل دا ویڑا لوہارا دا منڈا صاف کرے علم و دین رب اندر نال محبت فرما لیندے. یہ دل دا ویڑا ملکہ دا منڈا پھرا صاف کر لے رب اندر نال پیار پا لیندے. یہ دل چٹا دا باغ رحمت علی کھنڈالا بولو صاف کر لے رب اندر نال محبت فرما دئی. اس دل میں ابو محمد دا پیار نہ آن دے وے تے سید ہو کے ذلت تے خنزیر ہو کے مر جاندے. بہت تے صحیح نہیں یار. جنوں پیر بابو اپنی زبان تے بول دے نے تھوڑی سستی ہے، میرا دل نہیں کردا تو سناواں. میں نہیں سناؤں گا، بڑی وہی گل سن کے تے میری گل سمجھان چھڑی ہے. بولو سبحان اللہ. یہ کیڑی قرآن مجید فرقان حمید کا ذکر کیا کرتا ہے تو پوری گلاں بیان کرتا ہے. کیڑی بھی ہے وہ ایڈی چھوٹی مخلوق ہاتھ تے رکھ کے پل دے، ایڈی کمزور مخلوق. یہ ایک اور بھی معنی جنہ چکتا جائے گا اتنا اللہ کی بارگاہ میں عزت پہنچا جائے گا. کیڑی کہہ رہے اپنی کیڑیاں ہن قرآن پڑھنا تے گل مکاؤنا. بولو ذرا قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يهدمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. اپنی کیڑیاں نو آخری میری اپنی اپنی کھنڈا میں چلو گئے، اپنے اپنے گھر میں چھپ جاؤ. سلیمان تے سلیمان دا لشکر پہ آؤں دے او کدھے بھی خبری بے دھیانی دے اندر تو پیدا تھلے بھید ڈالے. تے کرو گی اگر گھراں چ لک جاؤ. میں بھی آنی جی گھراں چ لک جاؤ. سلیمان علیہ السلام دا لشکر وچ کون کون سن؟ پرندے جانور، جن تے انسان. تین قسم کی مخلوق آ رہی سی 3 میل دور تو. یہ کیڑی 3 میل دور تو ویکھ کے آ رہی ہے. قرآن فرماؤں تفسیر پڑھ کے دیکھ کہ میری بہنوں خدا چلو کدے وہ سلیمان دا لشکر پہ آؤں دے کدے بے خبری تانوں گند نہ دے. ہن اپنے ایمان دا دسو کسے کیڑی دی اکھ دیکھی؟ کیڑی دی اکھ تساں نہیں دیکھی تے 3 میل دور تو کیڑی ویندی پئی تے اپنی کٹے کٹے جڑی اکھاں نے میل تو بندہ نظر نہیں آوندا. بھاویں تیرا جگری یار ہوئے نہیں پہچان سکدا، نظر ہی آوے گا، پہچان نہیں سکے گا کہ کیڑا ہے. تے 2 میل تو چلو تے 3 میل تو تینوں چاوا بھی نہیں پینا. بولتے سے جڑے جگہ آ رہے نبی نہیں دیکھ سکتے، نہیں کر سکتے. اے قرآن تیرے سامنے پڑھے 3 میل دور تو کیڑی. اور صدقے جائیے اتنی شعور تھی، اتنا علم ہے کہ نبیت نبیان دی فوج ہے. نبیان دی فوج بھی وہ ہے جڑے جان بوجھ کے تے تانوں نہیں پال گے کہ بھول بھلیکے ہی پیرا تھلے نہ آ جائے. نبیان دی فوج دا کیتا دفاع کہ نبیان دی فوجاں ظلم نہیں کرنیاں. پھر بھی کتنے بھول بھلیکے او بے دھیانی
کدھر پیرا تھلے نہ آ جائے تو لک جاؤ کیڑی دے دی تو نبی نہیں دے دے اچھا ہن کیڑی 3 میل دور تو اپنی کیڑیاں دی رابطی نہیں کرتی تے سیدنا سلیمان علیہ السلام اپنے محل وچ نکل رہے نے قرآن فرماتا ہے پڑھ دے قرآن فَتَبَسَّمَ ضَاحِكًا مِنْ قَوْلِهَا فرمایا سیدنا سلیمان علیہ السلام کیڑی دی سن کے مسکرا پہ ہنس پہ آؤ فرمانے اے میرے یارو او کیڑی منظرہ آپ یاد دیجئے اپنی کیڑیاں نو او گھرا وچ لک جاؤ اپنے گھرا وچ چھپ جاؤ سلیمان دی فوج پئی آوندی ہے اپنی ماں او کیڑی ہو گئے تے نبیوں دی فوج دا کرے دفاع نبی دے غلاماں دا کرے دفاع یہ ظالم نہیں اے ظلم نہیں کرتے آج انسان ہو کے آگا مولوی مر جان کے سکون ہو بولتے سے ملک دا امن مولویاں خراب اے ماریاں لگے حرام نہ کھاؤ تے حلال کھاؤ تے حرام نہ کھاؤ تے صرف نہ دیکھو تے گانا نہ سنو تے تھی بہن کو بندہ کرو تے غیرت کرو حیا کرو سود نہ کھاؤ تے انگریزاں دی غلامی نہ کرو داڑھی نہ بڑھاؤ خدا اے مولوی مر کے تے ملک سے بڑھ ہو جانا ہے ہن اپنے ایمان نہ دس کیڑی تے لتوں لگڑی اللہ دی بارگاہ وچ سونا بول بولی رب نے پوری صورت ہی اتار چھڑی انسان ہو کے نبیاں نوں بھونکے تے نبیاں دے یاراں نوں بھونکے اب بولو اے بھونکدے نہیں کہ نہیں آ پارٹی صحابہ نوں اے بھونکدے نہیں اللہ دے ولیاں نوں بولو راگڑی یہ نام نال سوال کھانے بھونکدے نہیں اللہ دے پیاریاں نوں سکوٹی طبقہ نیچری طبقہ اے نام راضی دی زبان ہی انہوں کھل گئی قرآن نالیاں کھیلیاں دے رولن مسجدوں دے پیچھے پاک آجی اسلامیات دی کتاب پرانی ہو گئی رتیج وچ بیچ کے سموسے پکوڑے پا رہے اگوں پھر کتے جڑے نام مراد انہاں نوں تمیز نہیں اللہ دے قرآن نام پاک دی انہاں کی کرنا ہے اخباراں دے ذریعے تے کاپی کتاباں دے ذریعے او پاڑ کے سموسیاں تے فروٹاں آجی او تے کٹ کے رب دا قرآن نالیاں تے کھیلیاں تے رول پہلے کہ نہیں رولدے پے قسم خدا دی چل میرے نال کیڑی کباڑیاں دی دکان ہے اگر کباڑیاں دی دکاناں تے قرآن رتی وچ کلیندا نہ وکھاوا جُتیاں وچ نہ قرآن وکھاوا میری تھولا کے کتیاں نے پاتی میرا چین دیا تیری نصیب کے تحت او جڑی چڑل قوم دے نزدیک قرآن دی قدر نہیں ہوے کہ 75 نمبر قرآن دے سکولاں وچ تے 200 نمبر قرآن انگریزی دا ساڈا منڈا انگریزی پاس کرنے قرآن تو ہاتھ دھو دیندا ہے او قسم خدا دی او قرآن دا ایک نقطہ پوری عرش فرش کائنات تو والا ہے کہ اج مان اور زنا کرنے والا کافر بدکار انگریز اج قرآن تو والا بنا کے اپنی انگریزی کو باہر تنخواہ واسطے کہ منڈا انگریزی میں پاس ہو جائے گا تے کدھر نوکری لگے گا تے چھپو لے آئے گا لٹ کے چھوٹ کر کے لیا ایسی قوم عاشق نہیں ہو سکتی ایسا بندہ محمد دا غلام نہیں ہو سکتا جن کے دل میں قرآن نہیں قدرے ہوئے اور سارے گھراں دے اندر ساڈیاں ماں بہناں شادی کارڈ وزٹنگ کارڈ اخباراں اور روٹیاں دے بوتل پھیر کے بوتل دے کوڑے وچوں او 5 روپے تے چاکلیٹ دی کی تھا 10 روپے تے چوڑی رکھی جائے گی پر ساڈی ماں بہن نوں قرآن نظر نہیں ہوندا اللہ دا نام لکھیا نظر نہیں ہوندا محمد دا نام لکھیا نظر نہیں ہوندے ماریا کوڑا چوکیا تے چوکے روڑی تے اور میرا ایڈی چل گیا آ باٹھا دی راہ دی روڑی تے اگر میں رات رسول دے نام تے روڑیاں دے نام بخاوا میری توڑ کر کے قیمت لا دے قسم خدا دی اور جیسے اپنے دل دے اندر قرآن دا محمد تے قرآن دا لڑنا ہوئے محمد دا تے محمد دا پیار نہ ہوئے اے کدی قوم اس کا نہیں پا سکتی کبھی ایسی قوم میں کراوے سکون آرام سلوک اتحاد محبت نہیں رہ سکتی ادھکار پاسے بابا لگیا پریشان ہے پیسہ وادو ہے دل میں چین ہے دلوں دا سکون اللہ دے قرآن دے اندر سے محمد عقیدی محمد دے عشق سے وہ ساتھ کھو سکے ہے اگر اپنے گھروں میں معاف کرنا چاہے شاد کرنا
چڑھنا اپنے دلانوں ہوتا بھی کوئی حل نہیں آجا پاک نبی دے در تیرا آجا پاک نبی دے در تے او چھڑ شیطانی روا جی کر لا توبہ یار منال ہے اے خود سب چھاوا جی آجا بولتے صحیح آجا پاکی نبی دے در تے او چھڑ دیتی بھی کنجر خواہ بات قرآن پڑھیا کری او جتے کنجر بچ دے ہو او تے بول نوڑیا کل غیرت دین ایمان بچا لے او یارا غیرت دین ایمان بچا لے او خبر ایک دیا ساماجی کر لے توبہ یار بنا لے اے خوگل سب ساماجی آرا او آیا باقی نبی دے در تے اور ایک مدرجے بالکل چھٹ دے اور ایک رسول نسی دے لا انگریزانا موہاں چھٹ دے وہ زندہ پاک مدینے اہل بیتی صحابہ والا اہل بیتی صحابہ والا وہ علمت نو سمجھاوا جی کر لے توبہ یار بنا لے اے خوبن سمجھاوا جی آجا او آجا باقی نبی دے در تے آخری شیر جتنا ذوق کو چھڑا دیا اے اللہ کوئی ایسا اج دیا عورتاں ننگیاں پھر دیا او پردے دے وچ آؤندیاں نہیں کوئی فیشن برقع پاون او ٹوپی برقع آؤندیاں نہیں او خاتون جنت والا برقع اما عائشہ والا برقع ام سلمہ والا برقع سیدہ خدیجہ الکبریٰ والا برقع لوس پاک دی امہ والا برقع باب فرید دی امہ والا برقع میاں شیر بانی دی امہ والا برقع اور ساڑیاں پرانیاں دادیاں نانیاں والا برقع اج دی عورتاں اور ننگیاں پھر گیا اور پردے دے وچ آؤندیاں نہیں کوئی فیشن برقع پاون ٹوپی برقع آؤندیاں نہیں اور کپڑے کٹ دے کٹ گئے او یارا کپڑے کٹ دے کٹ گئے او نہ لگا نہ بابا جی کر لے توبہ یار بنا لے اے خوگل سمجھاوا جی آجا باقی نبی دے در دے اللہ تعالیٰ نے جھگیاں کا بات فرماوے اپنے والدین نے بخشی پاہیاں دی بخشش جنہیں زندہ جنہیں دی خیر اور محمد عربی دی سن سچی بنا دیا اللہ صلی اللہ سیدنا و مولانا محمد